السلام علیکم۔ تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری۔ وڈے آہندے بئی کدن چھڈ تے چالے پاؤ۔ سانوں نا منڈیاں دے اتے پئے ہوئے امرود دکاناں تے، اوہ چالے پائی کھڑے۔ بھئی شاپر اوتھوں لبھدا اے تے اوہ گھنے پیسے لگ جاندے نیں۔ تے اج اسی آکھیا بئی پتہ کریے چل تے باغ دے وچ بھئی اوتھے پچھے کی بھا لبھدے پئے نیں تے ایتھے سانوں کیویں ایہہ مل دیندے پئے نیں۔ تے ایس ٹائم جتھے اسی کھلوتے آں، ایہہ تحصیل رینالہ روڈ دے اتے نا، نکر دے اتے، ایہہ کوئی 2 کلے باغ اے امروداں دا۔ ڈاکٹر لوکی وی دسدے نیں بئی امرود جیہڑے ہن نا، اوہ معدے واسطے چنگے ہوندے نیں، کینسر تک دا اوہ علاج اے۔ تے میرے نال عبدالرؤف لہری، کیمرہ مین اعظم سلیٹی۔ تے آؤ آپاں باغ دے وچ وی ویکھنے آں تے اوہناں نوں ملنے آں۔ ایتھے جیہڑے بابے ہوری ہن، اوہناں کولوں پچھنے آں آپاں بھئی ایتھوں تسی کی بھا دیندے پئے نیں امرود، تے اگاں منڈیاں تے شاپر سانوں کنے دا لبھدا پیا اے۔ ایہہ تھوڑی جیہی آپاں گل بات کرنے آں تاں جے تہاڈے میرے سمجھ وچ آ جاوے۔ آؤ پھل۔ پھل ماشاءاللہ چنگا لگیا۔ ہاں، امرود۔ آؤ۔ ایہہ سارا باغ اے، اوہ 2 کلے جیہدی تہانوں گل کردے پئے آں۔ ہاں، توڑ کے لہری کھاوے گا وی تے تاں ہی پتہ لگے گا نا بئی اوتھے مہنگا اے کہ ایتھے سستا اے۔ ایہہ بند کرو۔ ہاں۔ ودھیا کم ہو رہیا، ہور کی؟ ودھیا۔ السلام علیکم جی۔ نہیں، نہیں، صحیح نیں۔ کی حال بابا جی؟ چھوٹے اچھے امرود ہن، ودھیا۔ کی ناں تہاڈا؟ ایدھر ایس پاسے ہو جاؤ۔ ہاں جی؟ ایتھے، لہری تھوڑا جیہا اگے ہویا نا۔ بابے دے کول آواز ہوندی اے۔ میں تھوڑے امرود تول لواں۔ ہاں، نال تولدے وی رہو نا۔ تول لو۔ اک واری بند نپو۔ تھوڑا جیہا پچھ لو، ریٹ بعد دس دے۔ آہ امروداں دا۔ لو جی، اسی نا اوتھوں باغ دے وچ نکل کے ایس ٹائم بابے اسلم دے کول کھلوتے آں، جیہڑے اس باغ دے مالک ہن۔ تے کیویں امرود ایتھے ویچدے پئے نیں، نال آپدی محنت مزدوری کردے پئے نیں۔ سیانے گل کردے نیں بھئی اکھاں نال ویکھو تے کناں نال سنو۔ اسی ہن اکھاں نال باغ وی ویکھیا، امرود وکدے وی ویہندے پئے آں تے کناں نال سندے وی پئے آں بھئی بھا کی دیندے پئے نیں۔ بابا جی، کیویں سیب دیندے پئے نیں؟ 80 روپے۔ منڈی دے اتے آپاں نوں 5 کلو دا۔ 5 کلو دا 250 دا۔ نہیں، اوہ اوتھے بھا چوکھا لگدا پیا۔ باغ ہی تاں سستا ہے نا۔ باغ آپدا ہے نا، مطلب ہن 2 کلو تولے نال ادھا کلو۔ ہاں، 1 کلو وی۔ ایتھے کرو جی۔ جنھے شاپر مول لینا ہے، جنھے شاپر اوتھے مول لے کے اگاں ویچنے نیں، اوہنے تاں ناپ تول کے ویچنے۔ ہاں، اوہنے ناپ تول، جیہڑا لون اوتھے لا لون، اوہی چنگا ہے۔ اب جیہڑے بچیاں دے اوہناں روزی لبھے، بلکہ ڈبل کم۔ لو جی، ایتھے باغ دے نا، منہ دے اگے جیہڑی ریڑھی اوہناں ٹھلی ہوئی، ایتھے اک ہور بڑا وادھا ہے بھئی۔ 2 کلو تولنے نیں امرود، ادھا کلو نال اوویں دے دے۔ ہاں جی، بالکل۔ کیوں جی، تہانوں لبھے؟ ہاں جی، ہاں جی، بالکل جی، میں 2 کلو دی خرید کیتی ہے۔ اچھا۔ بابے ہوراں کولوں، تے اوہناں نے ادھا کلو مینوں ایکسٹرا دے۔ کی ناں تہاڈا؟ میرا نام ڈاکٹر حیدر ہے۔ ڈاکٹر حیدر صاحب، بڑی گل ہے۔ ہاں جی۔ ڈاکٹر حیدر صاحب دسدے نیں بھئی 2 کلو امرود لئے نیں۔ ایہہ ویکھو نا جی، ایہہ 2 کلو، وعلیکم السلام۔ ایہہ 2 کلو لئے نیں۔ لہری کردا ہے، لہری۔ ایہہ نال ادھا کلو فری آ گیا۔ ہاں جی۔ ادھا کلو آ، گیا۔ ہاں جی، ڈاکٹر صاحب ہوراں دی زبانی سن لو۔ 2 کلو نے، ڈاکٹر صاحب۔ 2 کلو امرود لئے نیں۔ ہاں جی۔ تے ادھا کلو نال بابے نے ویسے ہی دے دتے نیں، پیار محبت کر کے۔ اوہ تے بھائی جان جیہڑے پھیری والے نیں یا دکاناں والے نیں، ہاں جی۔ اوہ تاں ایہدے منہ کھڑیے تے دو گھٹ ہی دیندے نیں۔ تے کہ تہانوں فریش امرود ملنا ہے، بالکل تازہ توڑ کے۔ تازہ توڑ کے سجا۔ ہاں جی۔ اوتھے بھاویں اک دے نہ وکن، دووے ویاہ ساڈے وک جانے۔ ڈاکٹر صاحب، بڑی مہربانی، مہربانی جی تہاڈی۔ صاحب، بڑی مہربانی۔ ایہہ چیز سانوں کوئی نہیں آکھیا جیہڑا اوہ وادھے دا آکھے کہ اوہدے پھر تے امرود کھا لو، ایہہ کھا لو، ساڈے کول۔ نہیں، نہیں۔ امرود دا تے نہیں کھانا آپاں، امرود دا ڈاکٹر صاحب ہور لینے۔ نہیں، نہیں، بڑی مہربانی سر، شکریہ۔ مہربانی۔ لے اسی امرود کھاون لگے، ہن بابے ہوری سانوں کھواؤ نے، بابا اسلم۔ تے اوہ لہری صاحب ہوری جڈے آپ، اللہ خیر کرے، موٹے تازے نے، اوڈا ہی اوہناں امرود چک لیا۔ ہن اینا پاند کریے تے بندہ چھوٹی شے نہ لگے۔ ہاں، نہیں، پاند کریے تے شے وڈی نوں پوے بندہ۔ بڑی شے۔ نالے جداں پوے، وڈی نوں ہی پوے۔ ہاں، وڈی۔ لے بھئی بیلیو، رب راکھا، ہاں جی۔ جیوندے وسدے رہو تے ہسدے رہو۔ کٹنا ہے۔ ایہہ ہن تیرے امرود جیہڑے نے پورے ملکاں چ۔ ہاں، تے مٹھے تے تازے ہیں۔ ہاں۔ کھنڈ ورگے امرود تہاڈے۔